كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني علما وقال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا جندہ پنج تن نال پیار نہیں او دا کلمے دا اعتبار نہیں او جدہ سب تن نال پیار نہیں او دا کلمے دا اعتبار نہیں تے جیڑا مندا نہیں اینا سارے آنوں او تے جنت دا حقدار نہیں ہر قسم دی حمد و ثنا تعریفاں تصیفاں
بڑائی کبریائی مشکل کشائی حاجت روائی دے لائق وحدہ لا شریک دی ذات واسطے اور ان گن لا تعداد درود و سلام امام کل ختم الرسل آمینہ دے لال شیمہ دے ویر بدر منیر جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات عالیہ مقدسہ مطہرت۔ میرے بھائیوں، دوستو، بزرگوں، صاحبوں، ساتھیوں، انتہائی قابل قدر معززات مکرمات اسلامی روحانی پردہ نشیماؤں بہنوں بیٹیوں، الحمدللہ ثم الحمدللہ اللہ دا بڑا شکر ہے کہ جس مالک نے سانو انسان بنایا اور انسان بنا کے مسلمان بنایا اور توحید جیسی نعمت نال سونے رب نے سانو مالا مال فرمایا، پھر اللہ نے جمعے والے دن وہ پہلی گھڑی اندر لے آیا۔ دعا کرو اللہ ساڑے سارے دی اج دی حاضری قبول فرما کے ذریعہ نجات بنا دے وے۔ ماشاءاللہ بڑے سونے سونے چہرے، بڑے پیارے پیارے بزرگ ساڑے سفید داڑیاں والے بزرگ تشریف فرما نے۔ جزاکم بات ٹھیک ہے تھی ٹھیک۔ الحمدللہ ساڑے بزرگ تشریف فرما نے۔ اللہ میں جتھے جانا دعا کریا کرنا انہاں بزرگاں واسطے اللہ انہاں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمانا۔ کیوں کہ اے مسجد دی رونق نے بہار کڈی سونی مسجد پھبی ہے، سجدی پئی ہے وچ سفید داڑیاں والے بزرگ تشریف فرما نے۔ اللہ میرے قوم دے نوجواناں دی زندگی اندر برکت فرما، اللہ انہاں دے دل دے اندر دین دی اور محبت پیدا فرما۔ اللہ جتنے بچے بیٹھے نے اللہ انہاں اپنے دین دے بہت بڑے عالم تے بہت بڑے خادم بنا دے۔ میرے بھائیوں، دوستوں، بزرگوں، صاحبوں، ساتھیوں، الحمدللہ اللہ نے پھر تاڑی ایک بار ملاقات کروا دی تھی۔ میں انتہائی مشکور ہاں محترم عزیزم برادرم، قابل قدر، قابل عزت، قابل احترام محترم جناب مبشر کامیانہ صاحب، جنہاں نے مینوں دوبارہ اس تاڑے پنڈ دے اندر اس مقام تے جناب دوبارہ بلایا اور دعوت دیتی۔ جزاکم اللہ خیر۔ جنہاں دوبارہ الحمدللہ تاڑے نال زیارت دا تاڑی دا موقع دیتا، ملاقات کروائی۔ میں اپنے محترم عزیزم برادرم قابل قدر، قابل عزت، قابل احترام مبلغ اسلام، خطیب اسلام مولانا ضیاء اللہ علوی صاحب حافظہ اللہ تعالیٰ، اپنی مسجد خطیب نا ضیاء اللہ صاحب، ذکاء اللہ علوی صاحب حافظہ اللہ تعالیٰ، اللہ پاک ساڑے اے بھائی بزرگان انہاں دی دین جنی دین دی خدمت کیتی اللہ قدم قدم منٹ منٹ سکنٹ سکنٹ قبول فرما لے۔ عالم دی بہت بڑی شان ہے، بہت بڑا مقام ہے، اور جتھے جتھے بھی اللہ میری جماعت دے اور دین دے عالم خطباء علماء مدرسین مدرسیاں دے اندر مسجداں دے اندر اللہ تیرے دین دا کم کر رہے نے، میرے علماء دی اللہ مدد بھی فرما اور حفاظت بھی فرما۔ دوستو، محترم بھائی مبشر کامیانہ صاحب دی والدہ محترمہ رحمت اللہ علیہا پچھلے سال تقریباً ایسے تاریخ نو ہی اللہ نو پیاریاں ہو گئیاں سن، تانوں پتہ ہے، اور ایسے مسجد دے اندر ہی وہ میرا غالباً جمعرات دا دن ہے، اج جمعے دا دن ہے، تاریخ 17 سی۔ پھر وہ جس اللہ دے ولی نے جنازہ پڑھایا، پھر ماں جی واسطے دعاواں کیتیاں، اج پھر ایک باری دعا کر دیو اللہ
ماں جی دی قبر نو اللہ جنت دا باغ اور کیاری بنا دے۔ اور انہاں کولو پوچھو جنہ دی ماما چھڑ کے تے اے جہان چلیاں گئیاں نے، اور او وقت یاد آوندا، انہاں دیاں گلاں یاد آوندیاں، او ماں جی دا بستر یاد آوندا، ماں جی دا کمرہ یاد آوندا، تے پھر جنوں ماں باپ نال محبت ہے اور جدا دل صاف ہے تے او دیاں چیخاں نکل جاندیاں نے۔ اللہ اکبر۔ مولانا عبدالرشید مجاہد آبادی رحمت اللہ دے ولی فرمایا کردے نے، اور جڑا بندہ چاہندا ہے نا جدی دعا قبول نہیں ہوندی، جڑا چاہندا ہے میرا کوئی کم پھسیا تے اڑیا ہے، او ماں جی دی جتی چوک کے سر تے دعا کرے تے رب دی دعا رد ہی نہیں کرتا۔ ماں بہت انمول نوکھا ہے، میوہ ہے۔ بہرحال دعا کرو اللہ میرے ماں باپ دی قبر نو بھی جنت دا باغ اور کیاریاں بنائے۔ جدے جدے ماں باپ چلے گئے نے اللہ پاک انہاں دی قبراں نو جنت دا باغ بنائے، جنہاں دی ماواں حیات نے اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اور انہاں بچیاں نو انہاں اولاداں نو ماں باپ دا خادم بنائے۔ تے شاعر اسلام سلیمان حقانی صاحب دی والدہ محترمہ بیمار ہے، دعا کرو اللہ انہوں مکمل صحت عطا فرمائے۔ دل دی مریضہ ہے، اللہ جتنے دل دے بیمار نے مریض نے اللہ تو اپنی رحمت نال شفاواں عطا فرما۔ اللہ اے دلاں نو صاف کر دے، پاک کر دے۔ اللہم طاہر قلوبنا، اللہ ساڈے دلاں نو پاک کر دے، اللہ ساڈے دلاں نو صاف کر دے۔ اللہ انہاں دلاں اندر ایمان پیدا فرما، اللہ انہاں دلاں اندر اخلاص پیدا فرما۔ اللہ میرے استاد جی مولانا اسداللہ بھامڑی صاحب رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر نو جنت دا باغ اور کیاری بنا۔ دوستو آج انہاں دے فرزند ارجمند محترم جناب ڈاکٹر عبدالحمید شور صاحب شیخ الحدیث صاحب تشریف فرما نے۔ دوستو میں جڑی بات عرض کرنا چاہنا، سیدنا علی مرتضیٰ شیر خدا شیر جلی رب دے ولی حضرت علی رضی اللہ تعالی عنہ دی عظمت شان مقام بیان کرنا چاہنا۔ اے کیوں پیش آیا اور لوگ ساڈا توا لاؤندے نے، لوگاں نے سانو بدنام کیتا ہے کہ اے جی علی پاک نو نہیں مندے رضی اللہ تعالی۔ سارے پڑھو، سارے کہو، ایک واری پڑھیے تو 120 نیکیاں رب عطا کردہ ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نو نہیں مندے، کچھ کہندے نے کہ اے بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو نہیں مندے، کچھ کہندے نے کہ جی آل رسول دے منکر نے، کچھ کہندے نے جی حسن و حسین نو اے نہیں مندے، کچھ کہندے نے جی اہل بیت دے منکر نے۔ میں کہا میرے ویر اسی ساریاں نو مننے ہاں، پر جس طرح تو مننا ہے اس طرح اسی نہیں مندے، اسی اس طرح مننے ہاں جویں رب دا قرآن کہندا ہے، میرے نبی دا فرمان کہندا ہے۔ میں کہا دس تو کی منانا چاہنا ہے؟ اسی حضرت علی رضی اللہ تعالی عنہ نو جنتی مننے ہاں، حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالی عنہ صحابی رسول مننے ہاں، حضرت علی مرتضیٰ نو دماد رسول مننے ہاں، حضرت علی مرتضیٰ نو بی بی فاطمہ الزہرا دے سر دے تاج مننے ہاں، حضرت علی مرتضیٰ نو جناب حسن و حسین دے بابا جان تسلیم کرنے ہاں، حضرت علی مرتضیٰ نو خلیفہ چہارم مننے ہاں، حضرت علی مرتضیٰ نو جنتی مننے ہاں، حضرت علی مرتضیٰ نو فاتح خیبر تسلیم کرنے ہاں۔ دس تو کی منانا چاہنا ہے؟ اسی مشکل کشا مننے ہاں، حاجت روا مننے ہاں تے رب دی ذات نو مننے ہاں۔ اسی رب تو علاوہ نہ کسے نو مشکل کشا مننے ہاں نہ حاجت روا مننے ہاں۔ لیکن دھیان کر، تو اج توجہ کر، میں تیرے بھلیکھے دور کرنا چاہنا۔ الحمدللہ اے ذمہ دار سٹیج ہے، خطیب اسلام بابا تبلیغ مولانا ذکاء اللہ علوی صاحب الحمدہ بڑی مدلل اس سٹیج تے گفتگو کر دینے۔ اللہ دی توفیق نال اج اے بھی طالب علم تاڑا لاہور دا مہمان اللہ دے فضل نال
بادلیل گل کرن دا عادی ہے اور اللہ دی فضل نہ ذمہ داری دے نال بات کرنا چاہنا۔ ذرا توجہ فرمانا، ایک دن اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر پاک دے اندر تشریف فرمانے، ویکھیا کیے دل دے اندر بات آئی، دل کیتا اج میں اپنی بیٹی نو مل کے آواں، اج اپنی لختے جگر نو مل کے آواں۔ باپ دا دل کر ہی پیندا ہے، ماواں دے دل کر پیندے نے بیٹیاں نو ملن نو۔ اللہ دے پیغمبر اپنے گھر پاک دے اندر نے دل کیتا ایتھے معاشرے دی بھی گل کردا جاواں، جیڑے دوست احباب کہندے نے میں جناب کدی بیٹی دے گھر نہیں گیا، میں تے بیٹی دے گھروں پانی نہیں کدی پیتا۔ استغفر اللہ نہ ہو میرے ویر، انج دیاں گلاں نہ کریا کر۔ بیٹی دے گھر جانا، بیٹی نو ملنا، نواسیاں نو ملنا، دماد نال محبت کرنا میرے نبی دی سنت پا کے دعا کرو سانو بھی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ دے پاک پیغمبر دا دل کی تاج میں اپنی بیٹی نو مل کے آواں۔ ذرا دھیان کرنا، توجہ فرمانا، دل دے اندر بات آئی، خیال آیا اج اپنی لختے جگر نو مل کے آواں، اج اپنے نواسیاں نو مل کے آواں، اج اپنے علی پاک رضی اللہ تعالی عنہ نو مل کے آواں۔ جدو گھر دے اندر پہنچے نے نہ میرا حسن نظر آیا رضی اللہ تعالی عنہ، نہ میرا حسین نظر آیا رضی اللہ تعالی عنہ۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے نی میری شہزادی بیٹی، نی میری پیاری بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، آج کتھے گئے میرے شہزادے، آج کتھے گئے میرے پھول، آج کتھے گئیاں میریاں کلیاں، آج کتھے گئے میرے نواسے، آج کتھے چلے گئے نے میرے شہزادے تے میرے پیارے تے بچڑے۔ بی بی فاطمہ الزہرا بولیاں اے پیارے بابا جان، آج پیارے حسن نو بھی بخار ہے، آج پیارے حسین نو بھی بخار ہے رضی اللہ تعالی عنہما۔ اللہ دے پیغمبر دونوں شہزادے اج بیمار نے، بخار ہے تے فرمایا بی بی کیوں بیمار نے؟ اللہ اکبر، فرمایا ابا جی بیمار نے۔ فرمایا علی پاک نو بلاؤ نا، اے میرے لاڈ علی، میرے پیارے علی، اے میرے شہزادے علی، میرے سونے علی، میرے مٹھڑے علی، او میرے پیارے علی، میرے لال علی، میرے بال علی، او میرے شہزادے علی۔ جی جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، جی اللہ دے پیغمبر کی حکم نے سونیا میرا حسن بیمار، حسین بیمار، تیرے شہزادے بیمار، تیرے جگر گوشے بیمار، تو رب دا ترلا کیوں نہیں کر لیندا؟ رب دے سامنے عرض کیوں نہیں کر لیندا؟ رب دی منت کیوں نہیں کر لیندا؟ تو منت کیوں نہیں من لیندا؟ نظر کیوں نہیں من لیندا؟ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ اسے وقت رب دے نال گلاں کیتیاں، کالاں ملائیاں، اے عرشاں والے شاہاں میرے بچڑیاں نو شفاواں دے دے، میرے بچڑیاں نو تندرستیاں دے دے، میرے پھلاں تے کلیاں نو تندرستیاں دے دے، میں ربا تیری رضا واسطے 3 روزے رکھاں گا۔ ایتھے دھیان کری مسلماناں، نوجواناں، اوے میرے نبی دے غلاماں، مبشر سب گل سنیا جے، علوی سب گل سنیا جے، یزدانی سب گل بڑی پیاری، میں ایتھے دکھ تے محبت تے پیار دی گل کرنا چاہنا، تو توجہ فرمانا۔ نی میری ماں بہنیں تو بھی سن لے، اوے دوستو آج اگر کسے دا بھائی بیمار ہے، آج اگر کسے دی بہن بیمار ہے، آج کسے دے ابو جان بیمار نے، آج کسے دی والدہ محترمہ بیمار ہے، آج کسے دا کوئی عزیز رشتہ دار بیٹا بیٹی بیمار ہے، او بھی یہ عمل کر
مار کے دیکھے رب دا ترلا مارے رب دی منت کرے نظر منے رب نو کہے اللہ سونیا تیری رضا واسطے روزے رکھاں گا ذرا دھیان کرنا توجہ فرما میں ساری امت مسلمہ اگے درخواست کرنا وا جتھوں تک میرا پیغام جا رہے آوے اے 4 جی ڈی دے دوستاں دے اگے مسلماناں دے اگے میں درخواست کرنا وا انج کر کے دعا کر دیو نا اللہ اسی تیری رضا واسطے 3 روزے رکھاں گے اللہ کرونا دا خاتمہ فرما دے اللہ تیری رضا واسطے 3 روزے رکھاں گے اللہ کلی طور تے اندا اللہ خاتمہ فرما دے اے بہت بڑا فتنہ بڑا میرے ملک نو نقصان پہنچایا بڑا دین اسلام نو نقصان پہنچایا پوری دنیا اندے تو پریشان ہے اللہ سونیا کرونا جیسی وبا دا خاتمہ فرما دے انج کر کے روزے رکھیا کرنا اور ایتھے کو ہور حدیث سناواں پھر اس بات نو اگے چلاواں ایک دن پھر میرے پیغمبر دا دل کیتا اج اپنے شہزادیاں نو مل کے آواں اج اپنے پھلاں نو مل کے آواں اج اپنیاں کلیاں نو میں نانا ٹھہر جائے مولانا صاحب ایتھے رہن دے اج میں تھوڑے جے پیچھے ہو کے بولنا ذرا پیچھے ہو کے سپیکر بڑا سیٹ ہے ٹھیک ہے لیکن دوستو ویرو ذرا دھیان کرنا الحمدللہ صبح شام دن رات اللہ دے دین دا کم کریدا ہے گلے نال اے دا کنیکشن بڑا ہوندا زبردست ہوندا ہے اے چلے تے تاں ہی گل بندی ہے بالکل اینو چھیڑیا جنا سپیکر ایتھے ٹھیک ہے میں گل کرنا چاہ رہے ہیں حضرت علی پاک رضی اللہ تعالیٰ دے پھر میرے نبی گھر چلے گئے بی بی فاطمہ تو زہرا اپنی بیٹی دے گھر اللہ دے پاک پیغمبر پھر چلے جان دے نے جدو پہنچے نا گھر دے اندر دو جو حسن بھی رو رہے نے رضی اللہ تعالیٰ عنہ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی رو رہے نے دونوں شہزادے تے پھل رو رہے نے اللہ دے پاک پیغمبر فرمان دے نے نی بیٹی آج شہزادے کیوں رو رہے نے تانوں میں کیا ہے نا انہوں دکھ نہ دیا کرو انہوں پریشان نہ ہون دیا کرو انہوں رون نہ دیا کرو میں محمد کولوں انہاں دا رونا برداشت نہیں ہوندا انہاں دا دکھ میرے کولوں برداشت نہیں ہوندا انہاں نو رون نہ دیا کرو بی بی فاطمہ زہرا بولیاں رضی اللہ تعالی جی اللہ دے پیغمبر آج نہ کر دے اندر کوئی چیز ہے نہ پین نو چیز ہے نہ کھان نو چیز ہے اے بھوک پیاس دی وجہ تو بلک رہنے ہائے میں قربان جاواں اوے مسلمانوں نوجوانوں میرے نبی دے غلاموں گل سنیا جے لاہور تو آئے مہمان دی ذرا دل لا کے گل سنو نا اپنے آپ نو حاضر کر کے توجہ نال گل سنیا جے رب دے پیارے ہو ایویں شکوے کرنا ہے یار اج کھان نو نہیں انج نہیں ویکھ میرے نبی دا گھرانہ میرے نبی دی بیٹی دا بگارے میرے نبی دے نواسیاں دا گھارے نواسے بلک رہے نے نواسے بلک رہے نے بھوکتے پیاس دی وجہ تو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے نہیں میری پیاری بیٹی جی جی ابا جان انہاں دونوں شہزادیاں نو مینوں دینا میں نہ سینہ پاک نہ لاواں انہاں نو کھلاواں ہائے انہاں نو سینہ پاک نہ لاواں انہاں نو کھلاواں تے لوریاں دیواں انہاں نہ اپنے بچڑیاں نو لوریاں دے رہا وے اے بچڑے پھر بھی چپ نہیں کر دے سینہ پاک نال میرے پیغمبر لا کے لاڈیاں پہ کر دے نے او لوگو کیڑا سینہ پاک جیدہ تذکرہ میرا رب اپنے قرآن دے اندر کر رہا وے حضرت دھیان کرنا توجہ فرمانا ہے میں اللہ دا قرآن پڑھنا چاہنا دھیان کرنا بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا
اللہ کا ذکر ہے۔ اہل دل تھے بڑی پیاری ترجمانی کر گیا۔ اللہ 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 اکبر۔ علم نشرح لوگو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا۔ علم نشرح لوگو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا۔ او بھلی ہوئی قوم نو سیدھے رائیں لا گیا، سید کنین دا تے جگ اتے چھا گیا۔ اوے جگان دا اے پیر، اوے جگان دا اے پیر پورے جگ نو جگا گیا۔ ہائے میں قربان جاواں مسلمانوں، اللہ دے پاک پیغمبر انج کر کے اپنے سینہ پاک دے نال لایا دونوں شہزادیاں نو، اے پھر بھی چپ نہیں کیتے۔ اللہ دے پاک پیغمبر نے انہاں دے منہ مبارک دے اندر اپنی زبان پاک نو داخل فرما دیتا۔ اے دونوں شہزادے واری واری یکے بعد دیگرے میرے پیغمبر دی زبان پاک نو چوس رہنے۔ اللہ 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 اکبر۔ اللہ جدو زبان نو چوسیا، اللہ نے بھکھاں بھی دور کر دیتیاں تے پیاساں بھی دور کر دیتیاں۔ اللہ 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 اکبر۔ دونوں شہزادے اللہ اکبر کھیل رہے نے، مسکرا رہے نے۔ نال میرے پیغمبر نے اپنیاں جھولیاں چک لیاں، اپنے ہتھاں پاکاں نو اٹھا لیا۔ اے عرشاں والے شاہ، میرے انہاں بچڑیاں نو تندرستیاں عطا کرنا، میرے انہاں بچڑیاں نو شفاواں عطا کرنا، میرے انہاں بچڑیاں تے پھلاں تے کلیاں نو اے میرے اللہ سونیا مسوسیاں تے مسکراندہ رکھی۔ میرے پیغمبر بھی مسکرا رہے نے۔ بات عرض اے کر رہا سا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے، اے میرے علی پاک ہے تیرے بچڑے بیمار نے، تو منت کیوں نہیں من لیندے؟ حضرت علی پاک کہندے اللہ سونیا میرے بچیاں نو شفاواں دے دے، تیری رضا واسطے تین روزے رکھاں گے۔ ہن دو اللہ نے شفاواں دے دیتیاں۔ ہن حضرت علی رضی اللہ تعالی عنہ او جناب ذرا توجہ فرمانا، غور کرنا، انج کر کے منت پوری کرن لگے نے، منت پہ پوری کرن لگے نے۔ فجر دا ویلا ہویا، سحری دا ٹائم ہویا، سحری دیاں گھڑیاں ہویاں، تسی تے میں بھی روزے رکھنے آ۔ حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ دستر تے گئے، دستر تے دوستو ویرو پانی نظر آیا، اپنے دسترخوان والے بھی دھیان مار۔ علی پاک دے دستر دا اج میں تینوں نظارہ کرانا چاہنا۔ جدو دسترخوان تے گئے، نہ دوستو دودھ نظر آیا، نہ اوتھے دہی نظر آئی، نہ چاول نظر آئے، نہ روٹی نظر آئی، نہ اوتھے کو پھل نظر آیا، نظر آیا تے بس پانی نظر آیا۔ اوے دوستو مسلمانوں، میرے نبی دے غلاموں، اور میرے پیارے پیارے بزرگوں، نہیں میری ماں بہنوں بیٹیوں دھیان کرنا، اپنے دسترخوان بھی دیکھ، میرے علی پاک دا دسترخوان بھی دیکھ۔ ہن دوستو کوئی چیز نظر نہیں آئی، بسم اللہ پڑھ کے پانی دے نال روزہ رکھ لیا، پھر روزہ رکھ کے سارا دن مزدوریاں کر رہے نے۔ شام دا ویلا ہویا، گھڑیاں ہویاں، کچھ تھوڑے جے جوں ملے، جوں لے آ کے بی بی فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا دے حوالے کر دی دیے۔ اے اللہ والیے، اس طرح کرنا، انہاں دا آٹا بنانا، چکی چلانا، روٹیاں تیار کر کے دسترخوان تے لے کے آنا۔ ہن افطاری دا ٹائم ہون لگا جے، اوے دسترخوان تے دوستو ویرو لگ گیا، پانی لگ گیا، روٹیاں آ گئیاں۔ ادھر دوستو ویرو دھیان کرنا، امام راضی رحمت اللہ علیہ نے تفسیر کبیر اندر کمال دیاں گلاں کی دیاں، بڑے پیارے نقشے کھچ دیتے۔ آئے میں قربان جاواں گل سنانا چاہنا، واہ امام راضی اللہ تاڑی قبر نو جنت دا باغ بنا دے، انہاں بڑی پیارے جملے کیتے لکھے نا، اللہ اکبر اللہ اکبر۔ تے حضرت علی پاک رضی اللہ تعالی شام دا ویلا ہویا، انج تیار ہے، افطاری دا ٹائم ہے، ایک کان والا آندا ہے، آواز دین والا آوازہ دیندا، بھوک بڑی لگی ہے، میں مانگت نہیں ہاں، میں سوالی نہیں کئی دیلاں، بھوک بڑی لگی، روٹی چاہی دی ہے۔ ادھر نظراں پئیاں، حضرت علی پاک دے کناں دے اندر آوازاں پئیاں، اپنے بیٹے حسن و حسین رضی اللہ تعالی عنہما نو بلایا، اے میرے بچڑیو تے شہزادیو تے پیاریو، اے تے اس طرح کرو نا، اے روٹی پکڑو، جاؤ اس مانگت نو دے کے آؤ، اس
सवाली नू दे के आओ, ओ मंगण वाले नू दे के आओ, ए रोटी ले जाओ साहिल नू दे के आओ, असी दोवां नाल गुजारा कर लांगे। जरा ध्यान करना, तवज्जो फरमाना। इत्थे एक होर मैं गल समझाना चाहना। हज़रत अली पाक खुद भी जा सकते सन, रोटी दे के आ सकते सन, अपनी बीवी सईदा फातिमा नू भी कह सकते सन रज़ी अल्लाह ताला अन्हा, लेकिन क्यों अपने बचड़ियां नू आखिया, क्यों अपने फुल्लां नू आखिया, क्यों हसनो हुसैन नू आखिया? ताकि मेरे बचड़ियां नू सखावत करन दा वल आ जावे, सखावत करन दा तरीका आ जावे। हाय मैं कुर्बान जावां, मैं केड़ी केड़ी गल बयान करा। ओए दोस्तों, करया कर इहो जी तरबीयत जिवें सोने अली पाक ने अपने बच्चों की तरबीयत की थी। जाओ मेरे सोने लाडले उन्होंने रोटी दे आओ ताकि इन्होंने वल आ जाए, तरीका आ जाए। ये भी तरबीयत का हिस्सा है। क्या करना अपने बच्चों नू, चल मेरे पुत्र है 500 रुपया पकड़, अज अपने खतीब साहब नू दे के आ, अज अपने इमाम साहब नू दे के आ, अज मस्जिद दे गले दे अंदर पा के आ, अज मदरसे दे नू दे के आ, अज तालिब इल्मां नू दे के आ, अज मदरसे दे बच्चों नू दे के आ। ना इंज करके वल सिखाया कर, क्योंकि मेरे नबी दा फरमान है सखावत करन वालियां वास्ते अल्लाह दे फरिश्ते भी दुआवां करदे ने। अल्लाह ए तेरी राह अंदर देंदा ही, अल्लाह तेरे रस्ते अंदर अपना माल खर्च करदा ही। अल्लाह नू होर दे, होर दे, होर दे। ये आसमानी नूरे फरिश्ते दुआ करदे ने। बात किते लंबी ना निकल जाए, फिर थोड़ी देर तो बाद अल्लाह अकबर एक होर आवाज़ आंदा, रोटी चाहिदी है, मैं मस्कीन आदमी आ। हज़रत अली पाक कहंदे ने जाओ ए रोटी दे आओ, असी एक नाल गुजारा कर लांगे। थोड़ी देर तो बाद फिर आ गया मंगण वाला, कहंदे ए भी दे आओ, असी पानी दे नाल गुजारा कर लांगे। रोज़ा रखिया भी पानी दे नाल, रोज़ा इफ्तार भी कीता पानी दे नाल। मैं सदके जावां, कुर्बान जावां। हज़रत अली रज़ी अल्लाह ताला नो नमाज पढ़न वास्ते मस्जिद अंदर गए। वो मुसल्ले ते नज़रां मेरे पैगंबर वल्ले पईयां, मेरे पैगंबर दियां नज़रां अली पाक वल्ले पईयां रज़ी अल्लाह ताला अन्हो। ते अल्लाह दे पैगंबर फरमांदे ने ए मेरे प्यारे अली, मेरे शहजादे अली, मेरे मिठड़े अली, ओ मेरे सोने अली, मेरे प्यारे अली जी। अल्लाह दे पैगंबर अज केड़ा अमल कीता जे रब नू इन्ना पसंद आया, रब ने कुरान बना के नाज़िल फरमा छड्या वे। अज सुनिया केड़ा काम कीता जे, अज केड़ा अमल कीता जे, मेरे रब नू इन्ना पसंद आया। अल्लाह सोने ने कुरान बना के सोने नाज़िल फरमा दिता। हज़रत अली पाक रज़ी अल्लाह ताला नो कहंदे ने अल्लाह दे पैगंबर ओ कुरान मैनू भी ते सुनाओ ना, ओ मुकाम मैनू भी ते सुनाओ ना। वेखो ना दोस्तों, अज लाहौर तो मेहमान आया, ताड़ी टिक टिकी लग गई। अल्लाह दी कसम ओ क्या समा होएगा, ओ क्या बाहर होगी। अल्लाह दे पैगंबर कुरान पढ़ते होणगे, अली पाक बह के सुनते होणगे। मेरा दिल करदा जेड़ा मेरे पैगंबर ने मुसल्ला रसूल ते मस्जिद नबी दे अंदर अली पाक नू कुरान पढ़ पढ़ के सुनाया, मेरा दिल करदा ताड़ी मस्जिद अंदर भी सुनावा। जरा सुनो, मैं अल्लाह दा कुरान पढ़ना चाहना। मैं थोड़े जे टाइम अंदर ओए दोस्तों भी अल्लाह दे कुरान दियां जड़ियां लाना चाहना है। आ ध्यान कर, तो जो फरमाना है बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाह मैं तेरे कुरान तो जिंदड़ी खोल घुमावा, अल्लाह मैं तेरे कुरान तो सदके जावा। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। व युतइमून अत्तआमा अला हुब्बिही मिस्कीना व यतीमा, मिस्कीना व यतीमा व असीरा। इन्नमा नुतइमुकुम इन्नमा
نطعمکم، اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں، انما نطعمکم لوجہ اللہ لا نريد منكم جزاء ولا شکورا۔ اور پھر اتھے ترجمہ پنجابی زبان اندر، او میرے نبی دا دلارا علی علی، میں کہنا میرے نبی دا دلارا، تسا کہنا علی علی، تاکہ پتہ چل جائے علی دے پروانے بیٹھے نے، ایتے علی والے بیٹھے نے، نبی والے بیٹھے نے، ایتے غنی والے بیٹھے نے، صدیق والے بیٹھے نے، فاروق والے بیٹھے نے، رب والے بیٹھے نے، تاکہ بھلے کے نکل جان، ایتے سارے دا ادب و احترام کرن والے بیٹھے نے۔ ایک بہار بنا دیو دوستو ویرو، او میرے نبی دا پیارا، او میرے نبی دا دلارا علی علی، او صدیق دا پیارا علی علی۔ کامیانہ سب ذرا توجہ فرمانا، غور کرنا، گل بڑی پیاری ہے۔ علی پاک دی عظمت بیان کرنا چاہنا، او کون کہندا ہے کہ علی پاک دی عظمت بیان نہیں کر دے؟ کون کہندے علی پاک دا مقام بیان نہیں کر دے؟ آ سن اہل حدیث دے طالب علم دے کولوں، او میرے نبی دا دلارا علی علی، صدیق دا پیارا علی علی، فاروق دا پیارا علی علی، عثمان دا پیارا علی علی، عثمان دا پیارا علی علی، سارے جگ دا پیارا علی علی، سونے رب دا پیارا علی علی۔ علی میرا غازی تے نمازی پاک باز ہے، علی میرا غازی تے نمازی پاک باز ہے، علی تے صحابہ وچ پیار دی آواز ہے۔ کون میرا علی محبتاں والا علی، کون میرا علی پیار والا علی، کون میرا علی آپس دے اندر پیار ہی پیار، کافراں واسطے ننگی تلوار، اوے آپس دے اندر نرم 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 نرم، کافراں واسطے گرم ہی گرم۔ حضرات آن کر توجہ فرمانا، ایتھے ایک حدیث پاک سنانا چاہنا۔ ایک دن اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج کر کے تشریف فرما بیٹھے نے، ادھر نظراں پئیاں میرے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دیاں، میرے نبی نو ویکھیا، اپنا سب کچھ چھڈیا تے میرے نبی دے کول جا کے بہ گئے۔ یار انہاں دی کیا عظمت ہے، کیا سما ہوگا، کیا بہار ہوگی، سوچ ذرا ایک منٹ واسطے دھیان نال، وہ کیا موسم ہوئے گا، وہ کیا بہار ہوئے گی جدو سونے نبی بیٹھے ہون گے تے نبی دے یار رج رج کے دیدار کر دے ہون گے۔ اللہ انشاءاللہ حوض کوثر تے سانو بھی دیدار کرائے گا، کہو انشاءاللہ حوض کوثر دیدار کرنا جے نا، انشاءاللہ رب کروائے گا اللہ دی رحمت دے نال۔ میں جڑی بات عرض کرنا چاہنا، حضرت علی پاک رضی اللہ، حضرت ابو بکر صدیق نے ویکھیا، آ کے سب کو چھوڑ کے میرے نبی دے کول آ گئے۔ ادھر تھوڑی بعد نظراں پئیاں سونے پیارے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دیاں، وہ بھی میرے نبی دے کول آ کے بیٹھ جاندے۔ ادھر میرے عثمان غنی رضی اللہ تعالیٰ نے دیکھیا، وہ بھی آ کے کول بیٹھ جاندے۔ ادھر علی پاک دیاں نظراں پہ گئیاں، وہ بھی سب کو چھڑ کے آ کے اللہ دے نبی دے کول بیٹھ جاندے نے۔ یہ سارے یار بیٹھے نے، محبت پیار دیاں گلاں پہ کر دینے۔ ایک آن والا کولو آندا ہے، آ کر کے دا اللہ دے پیغمبر ایک گل دستہ کڈا پیارا لگ رہا وے، اے پھل کڈے سونے لگ رہے نے۔ اللہ دے پیغمبر تاڈے یار تے اے کڈا پیارا موسم بن گیا وے، آج کدی تسی مینوں میزبان بنا لو نا، آج مہمانی دا شرف مینوں ہاتھ دے دے نا، اللہ مینوں عطا کر دے وے۔ اللہ دے پیغمبر نے اجازت دیتی، اے اللہ اکبر اللہ اکبر۔ جے میرے صدیق دی گل آئی، میں ایتھے تینوں ایک گل سناواں۔ مولانا عبد المجید سودروی صاحب سارے کو رحمت اللہ علیہ، اللہ اکبر لوگوں، کون میرا صدیق رضی اللہ، میرے نبی نے فرمایا اے میرے سونے صدیق رضی اللہ تعالیٰ سونے، ایک تسی ایسا عمل کیتا ہے، ایسا عمل کیتا ہے جیڑا سب تو پہلے عمل کیتا ہے، نیکی کیتی ایسی نیکی رب نو تاڑی وہ بڑی پیاری ہے۔ فرمایا قیامت تک تانوں سونے دا اجر ملدا رہے گا۔ فرمایا اللہ دے پیغمبر وہ کیڑی نیکی؟ فرمایا سونے سارے جہان تو پہلے، سارے جگ تو پہلے کلمہ تسی پڑھیا ہے
قیامت تک لوگ کلمہ پڑھتے رہن، مجوسی کلمہ پڑھتے رہن گے، عیسائی کلمہ پڑھتے رہن گے، لوگ سارا جگ کلمہ پڑھتے رہے گا، سونا ثواب تانوں ملتا رہے گا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نا، مولانا عبد المجید چودھری صاحب نے کتاب لکھی بڑی پیاری، وہ اندر یہ واقعہ لکھا ہے، اس کتاب دا عنوان ہے کون ابو بکر صدیق رضی اللہ، وہ دے اندر انہاں بڑا پیارا واقعہ لکھا ہے، کہندے نے کل قیامت دا دن ہوئے گا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور بھی ہون گے، میرے پیغمبر سجدے دے اندر اپنا سر پاک سٹ دین گے، سجدے دے اندر سر رکھ دین گے، ارفع راسکا، اللہ کہن گے سونے اپنا سر چکو تے منگو کی منگ دے ہو، تے استاد جی پتہ نہیں کی کہندے نے، شیر پنجاب خطیب عرب و عجم فرماندے نے، اللہ کہن گے سونے سال اٹھو کرو میرے نال گل، سبحان سال اٹھو کرو میرے نال گل، رب کہن گے ارفع پوچھو شیخ صاحب سل توتی کا، سونے سوال کرو میں تانوں عطا کراں، وہ پنجابی زبان دا بڑا پیارا ترجمہ کیتا، کہندے رب کہن گے سونے سل اٹھو کرو میرے نال گل، تے رب کہن گا میرے نبی کہن گے سونے اجے بھی گلاں کرنیاں نے، ساری زندگی تاڈے نامے لا دیتی منگدیاں ہوگی، سونے مینوں دسو کی چاہندے ہو میں او تانوں عطا کراں، اللہ دے پیغمبر کہن گے اللہ سونے حساب شروع کیتا جائے، کی حساب شروع کیتا جائے، اللہ کہن گے سونے بندہ پیش کرو کدے تو شروع کراں، اللہ دے پاک پیغمبر سونے ابو بکر صدیق دا ہاتھ پکڑن گے تے رب دے حوالے، اللہ سونے ایتھوں شروع کرو، ایتھوں فرمایا اے میرے سونے پیغمبر بندہ ہی ایسا پیش کر دیتا جے جدا میں حساب ہی نہیں لینا، بندہ ہی ایسا پیش کر دیتا جے جدا میں حساب نہیں لینا، تے استاد جی نے تھے بڑا پیارا ترجمہ کیتا، رب نے کرم دی ہی چھاں کرنی ہے، رب نے کرم دی ہی چھاں کرنی ہے، جدو سونے نے ہاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، جدو سونے نے ہاں کرنی ہے، سار سجدے وچوں چک لے سونا، سار سجدے وچوں چک لے مٹھڑا، سار سجدے وچوں چک لے پیارا، اسی کیڑی تینوں نہ کرنی ہے، سار سجدے وچوں چک لے سونا، اسی کیڑی تینوں نہ کرنی ہے، تے میرے پیغمبر کی کہیں گے بخش دیو میری ہی امت ساری، بخش دیو میری ہی امت ساری، اگلی گل میں تاں کرنی ہے، بخش دیو میری ہی امت ساری، بخش دیو میری امت ساری، اگلی گل میں تاں کرنی ہے، تے میں کیا کرنا وا، بھائی سیم صاحب گل سنن والی ہے، سیم سٹوڈیو والے سیم چینل والے گل بڑی پیاری اتھے کرنا چاہنا وا، ہاتھ چکو پھر کریے دعاواں، ہاتھ چکو پھر کریے دعاواں، رحمت رب نے عطا کرنی ہے، ہاتھ چکو پھر کریے دعاواں، رحمت رب نے عطا کرنی ہے۔ اور دوستو ویرو جڑی میں گل کرنا چاہنا اور ذرا دھیان کرنا توجہ فرمانا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یار بیٹھے نے تے کھجوراں لے کے آن والا کھجوراں لے کے آیا، اللہ دے پاک پیغمبر نے پکڑی کھجور کھا رہے نے، ابو بکر نے ویکھیا کھجور کھا رہے نے، سارے یار بہ کے کھجوراں کھا رہے نے، اللہ دے پیغمبر کھجور کھا کے آنکھ بجائی تے گٹھلی علی پاک دے اگے، اے عمل میرے عمر نے دیکھیا، میرے صدیق میرے فاروق میرے عثمان نے دیکھیا، گٹھلی کھا کے دوستو کھجور کھا دی، گٹھلی کھا کے علی پاک دے اگے، اے میں قربان جاواں مسلمانوں، دیکھو کنا پیار تے
محبت اللہ دے پاک پیغمبر یاراں لاڈیاں کر رہے نے یاراں دے نال محبتاں کر رہے نے یاراں دے نال پیار کر رہے نے کھجوراں کھا کے مکمل تے ختم ہوئیاں پوچھیا یارو اج اے تے دسو کھجوراں بہتیاں کون کھا گیا کھجوراں زیادہ کون کھا گیا حضرت ابو بکر صدیق فرمان دے نے اللہ دے پیغمبر جدے اگے گٹھلیاں زیادہ گل سچی کھجوراں بہتیاں اوہی کھا سکدا ہے کھجوراں بہتیاں علی پاک کھا گئے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے بڑا ہی ذہین بڑھایا ذہانت دے نال مالا مال فرمایا حضرت علی پاک فرمان لگے نہیں اللہ دے پیغمبر او نہیں بہتیاں کھجوراں کھا گئے جدے اگے گٹھلیاں زیادہ کھجوراں بہتیاں تے او کھا گئے نے جیڑے نال گٹھلیاں بھی کھا گئے نے جو گٹھلیاں سمیت کھا گئے نے گٹھلیاں بھی نال کھا گئے نے زیادہ کھجوراں او کھا گئے نے اے جی علی پاک اے جی انہاں دا پیار میں تے عرض کرنا چاہ رہا سا او دوستو ویرو ذرا دھیان کرنا او میرے نبی دا دلارا علی علی صدیق دا پیارا علی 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 ساڈا غازی تے نمازی پاک باز ہے علی تے صحابہ وچ پیار دی آواز ہے علی تے صحابہ وچ پیار دی آواز ہے رب عزتاں عطاوے قلعہ خیبر دا ڈھاوے او رب عزتاں عطاوے رب عزتاں عطاوے قلعہ خیبر دا ڈھاوے اوے مارے نعرہ تکبیر علی علی مارے نعرہ تکبیر علی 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 ساڈا حافظ ہے تے قاری ہے قرآن دا علی ساڈا حافظ ہے علی ساڈا حافظ ہے تے قاری ہے قرآن دا علی ساڈا پیارا ہے تے جزوی ایمان دا آؤ دوستو ایتھے عقیدے دی گل کردا جاواں ذرا دھیان کرنا اج بھنگی چرسی سوٹا لا کے یا علی دا نعرہ مار دینے اور نانا کملیا ایویں کہندے نے یا علی ساڈا علی اور نانا میرا علی تیرا علی میرا علی تیرا علی میرا پیار تیرا پیار تیرے دل دی بہار میرے دل دی بہار حضرت علی پاک رضی اللہ تعالیٰ نانا انہاں چرسیاں دا علی نہیں نانا ساڈا علی ہے علی تے حافظاں دا علی ہے علی تے قاریاں دا علی ہے علی تے حاجیاں دا علی ہے اوے علی پاک تے دوستو ویرو نمازیاں دا علی جے تیرا علی نے پوچھو گے مولوی صاحب دلیل چاہی دیئے کتھے لکھیا پھر میں سونے نبی دا فرمان پڑھ کے سونے نبی دی مٹھڑی زبان سنا کے تینوں گل واضح کردہ جاواں ان عمران ابن حسین رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان علی منی وانا منہ وہو ولی کل مومن او ایک اور حدیث مبارکہ سنونا ان ام سلمہ رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من سب علیا فقد سبانی اور ایک اور حدیث مبارکہ اللہ دے پاک پیغمبر اپنے پیارے تے لاڈلے تے شہزادے تے دماد علی نو انج کر کے ایک لشکر دے نال بھیجیا اللہ اکبر دوستو ویرو جدو لشکر دا امیر بنا کے بھیجیا اے پیارے علی کمان سونیاں تاڑے ہاتھے چے اے دی امارت تاڑے ہاتھے چے تے جدو اکھاں تو دور ہو گئے جدو چلے گئے انج کر کے ذرا ویکھو کنی محبت ہے ذرا محبت ہے پیار اللہ دی قسمیں سانو تے او جملے بھی یاد نے حضرت علی پاک دی عظمت دے شان دے جیڑے میرے نبی نے بولے سانو تے او حدیثاں بھی یاد نے جیڑے جملے میرے نبی نے علی پاک دی شان اندر بولے او سانو تے او نہ دسن والے او راوی بھی یاد نے زبانی اللہ دی قسمیں علی پاک دی شان اندر حدیثاں سانو انج یاد نے جویں غریب نو آٹے دا پا یاد ہوندا وے پوچھو ساریاں کولوں آٹے دا گیرٹ سارے بولن گے 20 توڑا 20 کلو دا توڑا 1200-1400 تک ہو گیا وے 700 والا 1400 دا ڈبل ہو گیا وے سارے غریب بولن گے اللہ اے مہنگائی دا سلاب آ رہا ہے تو اپنی رحمت فرما دے اللہ سانو اے دے تو محفوظ فرما اللہ اے عمل ساڑے ہی نہیں
میرے مالکا سانو معاف فرما دے، بات دوسروں لمبی نہ نکل جائے۔ حضرت اللہ دے پاک پیغمبر نے انج کر کے بھیجے علی پاک نو، اکھاں تو دور ہو گئے چلے گئے نے، انج کر کے اپنے مکھڑے سونے سونے ہاتھ، نبوت والے ہاتھ، پیارے پیارے ہاتھ چک لے، نال انج کر کے رب نال گلاں پہ کر دینے، اللہم احیینی، اللہ سن، اللہم لا تمتنی، اللہ سونیا مینوں ادو تک موت نہ دیویں، حتی ترینی علیان، جدو تک میرا علی فاتح بن کے واپس نہ آ جائے، فاتح بن کے میں علی نو ویکھ نہ لواں، فاتح بن کے میرا علی واپس آ جائے میں انہوں ویکھ لواں، علی دا چہرہ نہ ویکھ لواں، اللہ میں نبی تیرے کولو دعا کرنا، اللہ ادو تک مینوں موت نہ آوے۔ اے دے تو پہلی حدیث مبارکہ ذرا توجہ فرمانا، ماں جی ام سلمہ ام المومنین رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، اس روایت دیاں راویاں اللہ دے پاک پیغمبر کی کہندے نے، لوگوں من سب علیان، من سب علیان من افمرا، من سب علیان، او لوگوں جنہ میرے علی نو مندہ بولیا، جنہ میرے علی دے متعلق بد زبانی کی تھی، جنہ میرے علی پاک دے متعلق بد کلامی کی تھی، مندہ بولا تے گالیاں دیتیاں، اونا تا ڈائریکٹ میں محمد نو دیتیاں صلی اللہ علیہ وسلم، نہ میرے ویرا کدے میرے علی پاک دا بغض دل دے اندر رکھ کے کدے رب دے اللہ اکبر کدے جہنم وچ نہ چلا جائیں، اپنے ماں ایمان دا ستیہ ناس نہ کر بویں۔ ایندے تو پہلی جیڑی حدیث مبارکہ حضرت عمران بن حسین رضی اللہ تعالی عنہ روایت دے راوی کی پیارے عمران فرماندے نے، اللہ دے پاک پیغمبر دی حدیث پاک، اللہ دے پیغمبر دی زبان چوں نکلے بڑے مٹھڑے تے پیارے تے انوکھے تے بڑے قیمتی جملے، فرمایا لوگو انا علی یمنی، علی میرا میں علی دا، سبحان علی کی کیا علی علی میرا میں علی پاک دا، علی پاک میرا میں سونے علی دا۔ اگلے لفظاں تے غور کرنا، وَهُوَ وَلِيُّ كُلُّ مُؤْمِنٍ، پوچھو شیخ الحدیث صاحب تشریف فرما، پوچھو انہاں دے کولوں مانا، پوچھو شیخ زکا اللہ صاحب دے کولوں، اللہ اکبر ماشاءاللہ تسی صاحب علم ولی دا تے ہر بندے نو مانا پتا ہے۔ وَهُوَ کون، وَهُوَ ہوا دی ضمیر کدھر جا رہی ہے، وَهُوَ وَلِيُّ كُلُّ مُؤْمِنٍ، علی پاک تے ہر مومن دے یار نے، علی پاک تے قاریاں دے یار نے، علی پاک تے نمازیاں دے یار نے، علی پاک تے حافظاں دے یار نے، علی پاک تے مومناں دے یار نے۔ میں پھر کیوں نہ میں تے دوستو ویرو گلی گلی کوچا کوچا نگر نگر علی پاک دے عظمت دے ڈنکے بجا رہے آواں، اللہ اکبر ذرا دھیان کرنا، مینوں پھر کہہ لین دیو تے محبت دیاں گلاں کر لین دیو، اوے علی ساڈا حافظ ہے تے قاری ہے قرآن دا، علی ساڈا حافظ ہے تے قاری ہے قرآن دا، علی ساڈا پیارا ہے تے جزوی ایمان دا، اوے علی علم دا باب آکھیا جناب، او تیرا رتبہ اچارا علی علی، او تیرا رتبہ نیارا علی علی، تیرا رتبہ پیارا علی علی، تیرا رتبہ اچارا علی علی۔ اور دوستو آخری گل کریے، گل نو مکائیے، جمعہ دا ٹائم ختم ہونے والا، ایک او بھی وقت آیا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ پاک اندر نے تے اسلام اور کفر دی پہلی جنگ، اللہ اکبر، کوئی دس سکتا اس جنگ دا نام کی ہے؟ سارے صاحب علم، جنگ بدر، کیا بات ہے۔ میں صرف یہی دیکھنا چاہتا سی کہ الحمدللہ پڑھے لکھے لوگ صاحب علم تشریف فرمانے۔ جنگ بدر ہوئی، اللہ دے پاک پیغمبر اپنی تھوڑی جی فوج 313 فوج مٹھی بھر فوج لے کے میدان جنگ دے اندر پہنچ گئے، کسے کو تیر ہے تے تلوار نہیں، اور دوستو ویرو کسے کو سواری نہیں، اللہ اکبر اللہ اکبر، کسے کو تیر ہے تے وہ سٹن والا کی کہندے نے او نہیں، اے میرے نبی دی فوج جا رہی، وہ تھے نا اللہ دے پاک پیغمبر انج کر کے صفہ درست فرما رہے ہیں، اللہ اکبر، جدو صفہ درست کروا رہے ہیں اللہ دے پیغمبر، اللہ اکبر،
تے ادھر نبی پاک نے فرمایا لا بھی فلانے تو بھی کھڑا ہو گیا، تو بھی کھڑا، چاچا امیر حمزہ تو بھی کھڑا رضی اللہ تعالیٰ نے، لا بے پیارے تو بھی کھڑا پیارے۔ جدو انہاں ویکھیا نا انصار بھی وچ کھڑے ہو گئے، کہندے اللہ دے پیغمبر انصاریاں نوں بٹھا دے، انصاریاں دے ساڈی کی لڑائی ہے؟ اپنے لختے جگر کڈ، اپنے یار کڈ، اپنے بیلی کڈ، اپنا خون کڈ۔ ہائے ہائے ہائے، میرے نبی نے اپنا خون کڈیا۔ علی پاک کھڑا ہو جا سنیا، اینا ظالماں دا کر مقابلہ۔ اگر یہ واقعہ بیان کیتا ہے بڑا لمبا ہے، میں جڑی گل کرنا چاہنا، علی پاک کھڑے ہوئے، اللہ دے پیغمبر نے تلواراں دتیاں، علی پاک نو تلوار دے کے تے خود سجدے پہ گئے، سجدے پہ گئے دوستو ویرو، تے سجدے پہ گئے کی کہندے نے میرے پیغمبر، یہ ترجمہ انہاں دعاواں دا ترجمہ کسے اہل دل نے انج کر کے کیتا، میدان سجایا دین دی خاطر، دیکھ لو 313، دیکھ لو 313، بدر دے اندر سونے پیغمبر جد دعا فرمائی، سجدے پہ گئے نبی پیارے، سجدے پہ گئے نبی پیارے، سجدے پہ گئے نبی پیارے، تیرا بگے عرض فرمائی، تیری عبادت کوئی نہ کرسی، تیری عبادت کوئی نہ کرسی، جے آج کٹ گئے 313، میدان سجایا دین دی خاطر، دیکھ لو 300۔ باقی انشاءاللہ گلاں پھر کسی وقت۔ حضرت علی پاک رضی اللہ عنہ مقابلے کھڑا کیتا، حضرت علی پاک رضی اللہ عنہ تلوار چلائی، اللہ اکبر، میرے نبی سجدے جے پہ گئے۔ حضرت علی پاک نے جدو انجی تلوار چلائی، اپنے مد مقابل دے چھوڑے لا دیتے، موچھے پا دیتے، گردن تن تو جدا کر دیتی، اور نعرہ تکبیر بلند ہویا، اللہ نے مسلمانوں فتح عطا کر دیتی۔ اور دوستو اے علی پاک جی حضرت علی پاک دی بہادری بیان کراں تو او دے الگ عنوان ہے، انہاں دی جناب جرت ہمت اور انہاں پیار محبت بیان کراں الگ ہے، اور انہاں دی حکومت بیان کراں الگ ہے، انہاں دی محبت نبی نال کراں او الگ ہے، انہاں دی شان و عظمت بیان کیتی جو الگ مضمون ہے۔ دعا ہے اللہ پاک ساری دنیا بھی بہتر کر دے، آخرت بھی بہتر کر دے، جو بیان کیتا ہے اللہ اپنی رحمت نال قبول و منظور فرمائے۔ وما علیہ الا البلاغ۔